اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ویڈیو سنن آلیاں تے ویکھن آلیاں نوں ساڈی طرفوں السلام علیکم۔ ایہہ برخوردار فضیل احمد باتی پنڈی سیدپور توں، دولت پور دے نیڑے ہی ہے، اوتھوں آیا ہے۔ ایہہ فضیل تے نبیل دو بھرا نیں، نکا دوجا ایہدے توں۔ ایہہ میاں جی نیں محمد اسلم اکبر گنے کیاں توں، تحصیل کامونکی ایہناں دا ہے، ضلع تے گوجرانوالہ ہی ہے تے تحصیل کامونکی ہے۔ ایہناں دا صاحبزادہ ایہہ ساڈے امام مسجد ہے۔ تے اگے وی آئے سن تے روٹی شوٹی اساں اکٹھے ہی کھادی سی۔ اچھے بندے نیں، پیار آلے نیں۔ تے سودے نیں سارے پیار دے۔ باقی دنیا لگی پھردی اے۔ جیہدے اندر کوئی پیار ہوندا، کوئی چاء ہوندا، کوئی محبت ہوندی اے، اوہ ہی کسے کول آ کے بہندا اے۔ تے کلام تے اگے وی ایہہ سندے رہندے نیں، اوہ جا وی جس ویلے کول بہہ کے سنیے تے فیر کوئی ہور چس ہوندی اے۔ تے درویش لکھدا اے، جی۔ اللہ کلا سی کن ظن دی جو اندر۔ سبحان اللہ۔ کلے آکھیا انج درجات کوئی نہیں۔ اپنے نور تے ہو گیا آپ عاشق، اودوں دن کوئی نہیں تے رات کوئی نہیں۔ تے اپنے نور دا رکھیا سو نام احمد، احمد آئے تے رہی ظلمات کوئی نہیں۔ اوئے اودوں دیوانے رل کے گیت گائے، کون آکھدا حمد تے نعت کوئی نہیں۔ اک نے حمد گائی، اک نے نعت گائی، ایہناں گیتاں دے بنا نجات کوئی نہیں۔ اور صدقہ محمد دا میں تے منگ کھانا، میری ہور سردار اوقات کوئی نہیں۔ واہ جی واہ، واہ۔ تے رومی کشمیر، عارف کھڑی۔ سرکار لکھدے نیں، اول حمد ثنا الٰہی، تے جو مالک ہر ہر دا، اس دا نام چتارن والا، تے ہر مدان نہیں ہر دا۔ تے کم تمام میسر ہوندے، تے نام اوہدا چت دھریا۔ رحم سکے او ساوے کردا، تے قہروں ساڑے ہریا۔